دوست ایک روایت کے اندر آتا ہے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ یہ مکہ کا رہنے والا نوجوان سی بڑا امیر ترین سی بڑا پیسہ سی بڑا امیر ترین شخص سی یہ کان وچ حق دی آواز جو پہنچی نا تے آ کے رسول اللہ دے ہاتھ مبارک دے بیعت ہو کے کلمہ شریف پڑھ لیا مسلمان ہویا ہن گھر والے کہندے نے مامے چاچے کہندے نے سارے رشتہ دار کہندے نے چھڑ دے اس دی محبت نو اس دا طور طریقہ چھڑ دے آپ فرمانے سن نا محمد مصطفیٰ کو چھڑن دی شے چھڑ دئیے نہیں چھڑیا جاتا انہوں نے ان ہم تک کیتا کہ جیب بجا رہ گئی انہوں کپڑے بھی اتار لائے آپ دے آپ نے ایک ٹاٹ ملیا ٹاٹ دا ٹکڑا وہ ملیا آپ نے اپنے جسم مبارک دے پایا اور جسم مبارک دے ٹاٹ دا ٹکڑا کی آنا سے اتھو کو لے کے اتنے تک اور جسم نسی سانبیا جانا تے اگے جا کے جناب جی دی گنڈ بھی نسی آندی آپ نے دوویں ٹکڑے ادھر ادھر نال ملا کے تے ایویں وچ کنڈے لا دتے کنڈیاں نال سی دیتا ہاں حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی ان حال دے اندر جدوں گئے نا آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر سب کچھ چھڑ دیتا ہے گھر بار مال مویشی رقبے زمینداراں رشتہ داریاں سب کچھ چھڑ دیتا کہ اس حال اس آپ گئے آقا کریم صلی اللہ علیہ وسلم یارا آج اساڑے تو تے زور نہیں نا ہاں اسی یہ چاہیے کہ کی ہے یار کیڑا کم ہے اسا دین دا جڑا نہیں کر سکتے مگر نا اسانو مان صرف اپنے پیسہ اپنے دولتاں دے اپنے جناب جی رقبہ دے اپنے زمینداراں دے نا دین تو ود کے کوئی دولت نہیں ود کے کوئی دولت ہے میں کہنا کہ شکر کریے کہ مولا کریم نے مسلمانوں دے گھر پیدا فرمایا اس تو ود کے کی چیز ہے کہ اسی مسلمان پیدا ہوئے نا کلمہ رسول اللہ دا پڑھنے ہیں محبت رسول اللہ نال کرنے ہیں ان دے حالات سن صحابہ دے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ جب حضور دی بارگاہ گئے تے آپ جھک کے چل رہے سن جھک کے جی سیدھا ہوندے سن نا تے پردے دا مسئلہ بندا سی کیونکہ وہ کنڈے سن زہری گال نکل جانے سن پردے دا مسئلہ بندا سی تے آپ جھک جھک کے حضور دی بارگاہ پہنچے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت مصعب بن عمیر کو دیکھا تے اکھاں دے وچ آنسو آ گئے حضور نے فرمایا نوجوانوں دیکھو اے او مصعب بن عمیر ہے کہ مکے دے وچ جدوں چلدا سی نا تے پاف کڈ کے تے اپنی سواری دے تے تے عطر گلائل لا کے تے خوشبو لا کے جدوں چلدا سی تے ایدے گھوڑے دے ارد گرد دے دوست ساتھی ہوندے سن تے لوکی ویکھدے سن کہ یار مصعب دی سواری آ رہی ہے اج این حال وچ آیا ہے سیدھا بھی نہیں ہو سکتا جی سیدھا ہونا ہے تو کپڑا چھوٹا ہے پردے دا مسئلہ بن رہا ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اکھاں دے اتھرو آئے لیکن ویکھ لے کہ جنگ بدر دے اندر اللہ نے 313 صحابی سن 313 تے 1000 لشکر دے اوتے فتح پائی سی 313 تو پھر کچھ قیدی ہوئے جڑے قیدی ہو کے آئے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ خوش سن کہ آپ تلوار للکار کے جناب جی چل رہے سن جڑے قیدی ہوئے انہاں قیدیاں دے وچوں ایک آدمی سی آپ نے جدو ایک صحابی انہوں بن رہا سی دے ہاتھ پہ کہ حضرت مصعب بن عمیر نے فرمایا انہوں کس کے بنی انہوں کس کے بنی یہ بڑا پیسے دار سے بڑا مالدار ہے تو جدو ناموں گزرن لگے نا حضرت مصعب بن عمیر تو وہ بندہ کہنے لگے مصعب تیری تے میری ایک ماں ہے حضرت مصعب بن عمیر تو بھائی سی ویکھیو اے صحابی ہے نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے حالات دیکھا آپ ایک دفعہ جنگ دے وچ گئے تے اگے آپ دا بیٹا سی اس وقت کافروں دے وچ سی جناب جی بعد ہی مسلمان ہویا سی اس وقت کافروں دے وچ سی جنگ ہو رہی سی تے سامنے آیا تے ادھر ایک ڈھال جو حضرت ابو بکر دے سامنے ہی نا تو وہ نے بچائی تے نام یار باپ نہیں ماردا
تے بعد وچ جدوں مسلمان ہو گیا تے کٹھے بیٹھے سن گھر دے وچ انہیں کہا ابو جی تھانوں یاد ہے فلانی جنگ دے وچ تسی میرے اگے آئے سی تے میں تھانوں نہیں سی ماریا والے سمجھ گئے. آپ نے فرمایا تو بولا ہے اگر اس وقت جی تو کفر دی حالت ہی آیا سے نا تو باپ سمجھ کے چھڑ دیتا ہی جے تو میرے سامنے آ جاتا نا تے تیرے میں جسم دے ایک ٹکڑے کرتا دھرتی یاد رکھ لی میں تو نہیں سی ویکھنا کہ تو میرا بیٹا ہے. ہاں حضرت عمر فاروق نو مامے نو تلوار چلا دیتی سگے مامے تے دین دی خاطر. حضرت مصعب نو وہ بنیا جا رہی سی تے ہور صحابی نو بن رہا سی تے وہ بندہ کہہ رہا سی تیری میری ماں ہی کے تیرا میرا باپ ہی کے تو میرا بھائی ہے تیرا میرا گھر ہی کے تینوں بڑے گھر والے یاد کرتے ہیں تیروں ماں یاد کر دی تینوں باپ یاد کرتا ہے. یعنی اتنے دل دہلا دینے والے انہیں یاد تازہ کر رہے ہیں. جدو گنتی کرنا گیا نا آپ نے فرمایا خاموش اس وقت یہ میری ماں ہے تو وہ بھی دین مصطفیٰ ہے تے باپ ہے تو وہ بھی اسلام ہے. اور کوئی نہیں فرمایا نو کس کے بنو تے اوہی صحابی پھر جدو شہید ہویا نا حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ ایک جنگ دے وچ گئے تے آپ دے ہاتھ وچ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جھنڈا مبارک دیتا کہ مصعب تو جائے جھنڈا اسلام دا تیرے ہاتھ وچ ہے. حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ گئے تے انہوں نے وار کیتے تے آپ دا بازو کٹ گیا. آپ نے چھیتی نال وہی جھنڈا دوسرے ہاتھ وچ پا لیا. آپ تے پھر وار ہویا تے دوسرا بازو کٹ گیا. آپ نے جھنڈا تھلے نہیں جان دیتا کہ مینوں آقا نے پھڑایا سی جھنڈا تھلے نہ جاوے. آپ جناب جی گھسے کے سینے دے رکھ کے سینے نال قابو کر لیا. ادھروں ایک اور صحابی ہے انہیں آپ دے سینے تے لے کے اپنے ہاتھ ہی پایا تے آپ ان حال دے اندر جھنڈے نو تھلے نہ جان دیتا تے جام شہادت نوش جو فرمایا تے پھر آقا کریم صلی اللہ علیہ وسلم اتھرو گراندے ہوئے جدو یاد دی لاش دے قریب آئے نا تے آپ نے فرمایا لوگوں سنو حضرت